میرے دوستو، بزرگو، مہربانو، نذیر سلطانی سلام پیش کردا اے۔ اک نویں داستان ہیرا مند طوطا، جیہدے لکھاری نیں شاعر نذیر سلطانی تے گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے تے ایہدی ریکارڈنگ کر رہے نیں لالا جی۔ اک پرانے زمانے دی گل اے، اک چڑی مار سویرے سویرے اپنے جال لے کے جنگل جاندا اے تے چڑیاں تے ہور پرندے وی پھڑ کے لیاوندا اے تے شہر جا کے ویچدا اے تے انج اوہدے گھر دا خرچ چل جاندا سی۔ کدی کدی کئی کئی دن گزر جاندے سی، کوئی پرندہ اوہدے جال وچ نہیں سی پھسدا۔ اوہ تے اوہدی بیوی کئی کئی دن بھکھے تے پیاسے رہندے سن۔ اک دن اک طوطا اوہدے جال وچ پھس گیا۔ اوہ کوئی عام طوطا نہیں سی، اوہ بولن والا پرستان دا ہیرا مند طوطا سی۔ پر چڑی مار تے اوہدی بیوی اس گل توں بے خبر سن۔ اوہناں نے بھکھ دے ماریاں سوچیا، کیوں نہ ایہنوں پکا کے تے کھا لئیے۔ تے طوطے نے بول کے آکھیا، مینوں کھمباں دی مٹھ نوں پکا کے تہاڈا ڈھڈ نہیں بھرنا۔ میں پرستان دا ہیرا مند طوطا واں، تسیں مینوں ویچ کے تے مالو مال ہو جاؤ گے۔ اوہ دوویں جی طوطے دیاں گلاں سن کے تے بڑے حیران ہو گئے۔ اوہناں آکھیا بھئی طوطے نوں ویچ کے اسیں کیوں نہ مالو مال ہو جائیے؟ تے شاعر نذیر سلطانی لکھدے نیں، طوطا پرستان وچوں کیویں آؤندا اے تے کیویں چڑی مار دے جال وچ پھسدا اے۔ تے صادق بھٹی گا کے سناندا اے تے لالا جی ریکارڈ کردے نیں تے طوطا کیویں جال وچ پھسدا اے۔ اڈیا پرستانوں طوطا وچ جنگل دے آیا، کئیاں میلاں دا سفر کئیاں دناں چ مکایا، کئی ہنیریاں طوفاناں دے اوہ وی نال ٹکرایا۔ آ کے جنگل وچ اوہنے، آ کے جنگل وچ اوہنے ساہ سکھ دا سی پایا۔ اوتھے کئی سن طوطے یار جنہاں نوں بنایا، ایتھے آؤندے نیں شکاری اوہناں اس نوں ڈرایا۔ اوتھے آیا وچ موجاں پھل بوٹیاں توں کھایا۔ ایتھے اوہ چڑی مار آ جاندا اے تے اوہ کی کردا اے؟ آیا اک دن جنے چڑی مار سدوایا، اوہنے جنگلاں چ آ کے جی جال اپنا وچھایا۔ دانا دنکا وی اوہنے، دانا دنکا وی اوہنے ہے پرندیاں نوں پایا۔ سارا دن رہیا بیٹھا، پرندہ کوئی نہیں آیا۔ آیا ہیرا مند طوطا، جی اوہدا للچایا۔ ویکھ دانیاں نوں اوہنے ڈیرا دھرتی تے لایا۔ جال کھچیا شکاری، طوطا جال وچ آیا۔ لے آیا گھر اوہنوں، آ کے بیوی نوں پھڑایا۔ لے پکا لے اینوں، لے پکا لے اینوں، اج ایہو قابو آیا۔ شکاری دی اینی گل سن کے ہیرا مند طوطا اوہناں دوواں جیاں نال اک گل کردا اے۔ اوہ کیہڑی کردا اے، صادق بھٹی پیش کردا اے میلے جگ جیوندیاں تے، تے لالا جی ریکارڈ کر رہے نیں تے طوطا اوہناں دوواں جیاں نال کیہڑی گل کردا اے۔ کی کرو گے پکا کے؟ طوطے بول کے سنایا، مینوں بادشاہ نوں ویچو، ملے مال سوایا۔ اینیاں گلاں ہوئیاں تے دن چڑھیا۔ شکاری پنجرا لے کے بادشاہ دے دربار تے جاندا اے تے جا کے طوطا بادشاہ نوں پیش کردا اے۔ تے شکاری آہندا، بادشاہ سلامت، ایہہ پرستان دا ہیرا مند طوطا اے تے ایہہ بڑیاں گلاں کردا اے۔ تے بادشاہ نے کہیا، اچھا، فیر ایہہ تے مینوں پرستان دا حال سارا دسے گا۔ بادشاہ طوطے نوں پچھدا اے تے طوطا اوہنوں کی کہندا اے تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں، طوطا کی دسدا اے۔ کوہ قاف دا وی طوطے مینوں حال توں سناویں، تیری آواز رسیلی مینوں بول کے سناویں۔ اگوں بولدا طوطا کردا ٹیں ٹیں ٹائیں۔ کہندا بادشاہ شکاری، کہندا بادشاہ شکاری، مینوں ترجمہ سنائیں۔ بادشاہ نے شکاری نوں آکھیا، شکاریا، ایہہ تیرے طوطے نے جیہڑی ایہہ ٹیں ٹیں کیتی اے، ایہدا مینوں ترجمہ کر کے دس۔ شکاری نے بادشاہ نوں آکھیا، بادشاہ، گھر تے بڑیاں گلاں کردا سی، پتہ نہیں ایہنوں ایتھے آ کے کی ہو گیا۔ تے شکاری بادشاہ نوں کی آہندا؟ اگوں بولدا شکاری، مینوں معاف فرمائیں۔ ہوندے کھچرے نیں طوطے، ایہہ تے وڈیاں بلائیں۔ شکاری نوں تے غصہ چڑھ جاندا اے تے طوطے بارے بادشاہ نوں اوہ کی دسدا اے؟ ایہنے آکھیا سی مینوں، ایہنے آکھیا سی مینوں، کول بادشاہ لجائیں، اوتھے ویچ کے مینوں دھن دولتاں کمائیں۔ ایتھے آ کے کمینہ ہن بولدا ای نائیں۔ آ طوطے نے شکاری دی ایہہ گل سنی تے طوطے نوں وی تھوڑا جیہا غصہ لگا تے اوہ شکاری نال کیہڑی گل کردا؟ اگوں بولدا طوطا، اگوں بولدا طوطا، ہوویں آپ توں کمینہ، میں تے ہیرا من طوطا، وچ طوطیاں نگینہ۔ ایتھے ویچ جا توں مینوں، تیرا تر جائے سفینہ، کریں عمرہ توں جا کے، نالے ویکھیں توں مدینہ۔ بادشاہ نے طوطے دیاں گلاں سنیاں تے اپنے نوکراں نوں آکھیا، شکاری دا پنجرہ اشرفیاں نال بھر دیو۔ شکاری اشرفیاں لے کے چلا جاندا اے تے بادشاہ طوطے نال گلاں کردا اے۔ اوہنوں طوطے نال اینا پیار ہو جاندا اے، اوہ دن رات طوطے نال دھیانے لگا رہندا اے۔ تے بادشاہ دیاں چار رانیاں سن تے بادشاہ رانیاں دے کول نہیں جاندا، بس طوطے دے دھیانے لگا رہندا اے۔ بادشاہ دیاں رانیاں طوطے کولوں تنگ آ گئیاں۔ اوہناں آکھیا، کس طرح ایہنوں مار کے اس مصیبت کولوں ایہدی جان چھڈائیے۔ اک دن بادشاہ کسے کم لئی دوسری بادشاہی جان لگدا اے تے بادشاہ ہیرے من طوطے نوں اپنے نوکراں دے حوالے کر کے تے نالے پکی کر کے جاندا اے، ایہنوں کوئی تکلیف نہ آوے۔ نوکراں طوطے نوں اک کمرے وچ بند کر دتا تے بند کر کے آپ کسے کم لگ گئے۔ چارے رانیاں نے سوچیا، چنگا موقع ملیا اے طوطے نوں مارن دا۔ اوہ چارے رانیاں اس کمرے وچ جا کے تے طوطے نوں کی کہندیاں نیں تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدے نیں، اوہ کی لکھدے نیں؟ اک رانی سی چلاکو، کہندی طوطے دے تائیں، توں ہیرا من طوطا، سانوں بول کے سنائیں، گلاں کریے جے تینوں، نہ توں بادشاہ بتائیں۔ اسیں چھڈ دئیے تینوں، ول وطناں دے جائیں، تینوں قسم خدا دی، ایتھے مڑ کے نہ آئیں۔ اگوں بولدا طوطا، تسیں وڈیاں بلائیں۔ میں کی آکھیا تہانوں، میں کی آکھیا تہانوں، ذرا مینوں سمجھائیں۔ میں معصوم جیہا طوطا، مونہوں بولدا نائیں۔ میں تے جانا نہیں ایتھوں، پوو اپنے راہیں۔ ہیرے من طوطے دیاں رانیاں نے گلاں سنیاں تے کہن لگیاں، ایہنے انج نہیں جانا، انج کریے، ایہنوں پھڑ کے تے ایہدی دھون مروڑ کے تے مار دئیے۔ اوہناں نے ساریاں کھڑکیاں دروازے بند کر دتے تے جدوں اوہنوں پھڑن لگیاں، طوطا اڈ کے روشن دان وچوں باہر نکل گیا تے جا کے اک لوہار دی کلی تے بہہ گیا۔ لوہار نے ویکھیا، اوہنے بڑا خوبصورت طوطا اے۔ اوہنے پھڑ کے پنجرے وچ بند کر لیا تے بادشاہ جدوں واپس آیا تے اوہنے ویکھیا طوطا اوتھے کوئی نہیں سی۔ اوہنے سارے نوکراں نوں سدیا تے پچھیا، کہن لگا، طوطا کتھے وے؟ اک نوکر نے آکھیا، طوطا اڈ گیا اے۔ بادشاہ بڑا پریشان ہویا۔ اوہنے سارے شہر وچ ڈھنڈورا پھیر دتا، جیہڑا ہیرا من طوطے نوں لبھ کے لیاوے گا، اوہنوں بڑا انعام کنام دتا جائے گا۔ ایہہ گل لوہار تیکر پہنچ گئی۔ لوہار پنجرہ لے کے دربار وچ حاضر ہو گیا تے بادشاہ نے اوس لوہار نوں انعام کنام دے کے روانہ کر دتا تے طوطے نوں آکھیا، توں کڈا بے وفا جانور ایں۔ میں تھوڑے جیہے دناں واسطے دوسری بادشاہی وچ گیا ساں تے توں مگروں اڈ گیا ایں۔ ہیرا من طوطا بادشاہ دی اینی گل سن کے تے اوہدیاں رانیاں دی اوہنوں کہانی دسدا اے۔ بادشاہ ہیرے من طوطے دی اینی گل سن کے تے چواں رانیاں نوں طلاق دے دتی۔ بادشاہ محل وچوں دھکے مار کے باہر کڈھ دیندا اے۔ ہیرے من طوطے نے سوچیا، بادشاہ نے میری خاطر چواں رانیاں نوں دھکے مار کے محل چوں باہر کڈھ دتا۔ تے ہیرا من طوطا اوتھے اک خوبصورت تے خوب سیرت ملکہ دے حسن دی تعریف کردا اے تے اوہ کیویں کردا اے؟ میں تے اڈیا ساں آؤندا جدوں پار سمندر، اوتھے ویکھیا سی میں تے اک وڈا جیہا مندر، اک ملکہ سی بیٹھی اوتھے محل دے اندر۔ بڑی نیک لگے مینوں، نالے لگدی سی سندر۔ اوہدے نک وچ کوکا، نالے کن وچ مندر۔ اوہدی زلف گھنیری، پاندی لکھ لکھ کنڈل۔ اوہ تاں لے بس تیرے تر جا پار سمندر، تیری رانی اک موٹی، اک لگدی چکندر۔ بادشاہ نے ہیرے مند طوطے دیاں اینیاں گلاں سنیاں تے بادشاہ اوس ملکہ نوں ملن دا ارادہ دل وچ کر لیا۔ تے اوہ ملکہ نوں کیویں ملن جاندا اے؟ کہندا بادشاہ نوں طوطا، اک گھوڑا توں منگا دے، جیہدے پر ہون وڈے، اوہ براقی منگا دے۔ اڈے وچ اسماناں، اوہنوں ہیرے جڑا دے، پھل چاندی دے بنا کے ہتھ میرے توں پھڑا دے۔ چھٹ مہراں نال بھر لے، چھٹ مہراں نال بھر لے، وڈا بورا توں سوا دے، چل نال توں طبیلے، مینوں گھوڑا توں وکھا دے۔ آ بادشاہ ہیرے مند طوطے نوں اوتھے کی آہندا، صادق بھٹی پیش کردا اے۔ کہندا بادشاہ توں مینوں کیہڑی کھبنی چ پایا، ایتھے پراں والا گھوڑا کتھوں دھرتی تے آیا؟ نہ میں کسے کولوں سنیا، مینوں کسے نہ سنایا۔ کہندا ہیرا من اوہنوں کیوں توں گھبرایا؟ طوطے نے بادشاہ نوں آکھیا، اک پراں والا گھوڑا، چاندی دے پھل تے بہت ساریاں اشرفیاں دا انتظام کر۔ بادشاہ کہن لگا، طوطیا، ایہہ تے کم نہ کرن دیاں گلاں نیں۔ کدی پراں والا گھوڑا وی ہوندا اے؟ چلو اشرفیاں تے چاندی دے پھلاں تک دی گل ٹھیک اے، پر گھوڑا پراں والا، ایہہ نہیں ہو سکدا۔ طوطا کہن لگا، بادشاہ، گھبران دی کوئی گل نہیں، توں مینوں طبیلے لے چل، اگلی گل میں تینوں فیر دساں گا۔ بادشاہ اوہنوں طبیلے لے جاندا اے۔ طوطے نے اک خوبصورت تے پھرتیلے گھوڑے نوں ویکھ کے آکھیا، بادشاہ، ایس گھوڑے نوں وکھرا کر لے۔ صادق بھٹی پیش کردا اے۔ اک ستھرا میں گھوڑا اوتھوں وکھرا کراواں، اوہنوں بوٹیاں لیا کے وچوں جنگلاں کھواواں، اوہدے پر اگ آون، کم رب دے وکھاواں، بہہ کے گھوڑے اتے میں وی تیرے نال اڈ جاواں۔ بادشاہ نے اوس گھوڑے نوں وکھرا کر لیا۔ طوطا جنگلاں پہاڑاں وچوں روز نویاں نویاں بوٹیاں لے کے آؤندا اے تے بادشاہ اوہ بوٹیاں گھوڑے نوں کھلاؤندا اے۔ سنیاں بادشاہ نے گلاں، کول گھوڑے دے آوے، طوطا جا کے پہاڑاں اتوں بوٹیاں لیاوے۔ ہتھیں بادشاہ بوٹیاں اوس گھوڑے نوں کھواوے، پاویں خبراں نہ کوئی طوطا آکھ سناوے۔ رب دی کرنی سی کہ گھوڑے دے پر نکلنے شروع ہو گئے۔ آہستہ آہستہ پر وڈے ہوندے گئے۔ بادشاہ نے چاندی دے پھل بنوائے، نالے بہت ساریاں اشرفیاں نال لئیاں۔ ایتھے ہیرا مند طوطا بادشاہ نوں اک نصیحت کردا اے تے کہندا اے، صرف اک چابک گھوڑے نوں مارنی اے، دوجی مار دتی تے ایہدا انجام بہت برا ہووے گا۔ بادشاہ کہندا اے، توں فکر نہ کر، ایہہ غلطی میرے کولوں نہیں ہووے گی۔ اوہ گھوڑے تے سوار ہوئے تے طوطا بادشاہ دے موڈھے تے بہہ گیا۔ اوہ کیویں جاندے نیں؟ صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے، اوہ کیویں جاندے نیں۔ اوتھوں اڈیا گھوڑا لے کے دوواں سواراں، اوتھے لمیاں نیں واٹاں، کی میں عرض گزاراں۔ کردے سفر اوہ میلاں کئی سواں تے ہزاراں۔ کہندا بادشاہ طوطیا، کتھے گھوڑے نوں اتاراں؟ کئی دن تے کئی راتاں وچ سفر گزارے، آئیاں مشکلاں لکھاں، اوہ ہمت نہ ہارے۔ کدی نکلے سورج، کدی نکلن تارے، جا اپڑے اوہ محلاں، لگی کشتی کنارے۔ جدوں اوہ شہزادی دے محلاں دے نیڑے اپڑ گئے تے طوطے نے بادشاہ نوں آکھیا، گھوڑا درخت نال بنھ دے تے توں آرام کر لے، میں جا کے محلاں دا جائزہ لے کے آؤنا۔ ویکھیا جنگل ویرانہ، شاہ گھوڑے نوں تارے۔ بیٹھے تھک کے دوویں اک رکھ دے سہارے۔ کہندا بادشاہ نوں طوطا، ویکھیں میرے توں گارے۔ توں بیٹھ ہن ایتھے، جا کے ویکھاں میں چبارے۔ طوطا جا کے ساری سونہہ لے کے آؤندا اے تے آ کے بادشاہ نوں کہندا اے، شہزادی رات نوں 14ویں دے چن دا نظارہ کرن واسطے محلاں وچوں باہر آوے گی۔ توں چاندی دے پھل اس درخت توں لے کے محل دے دروازے تک کھلار دے تے آپ درخت تے چڑھ کے لک جا۔ رات ہوندی اے، بادشاہ چاندی دے پھل درخت توں لے کے محل دے دروازے تک کھلار دیندا اے تے آپ درخت دے پتیاں وچ لک کے بہہ جاندا اے۔ تے شہزادی گولیاں دے نال کیویں 14ویں دے چن دا نظارہ کرن محلاں چوں نکلدی اے، ایہہ صادق بھٹی گا کے سنان گے۔ تے شاعر نذیر سلطانی لکھدا اے، اوہ کیویں محلاں وچوں باہر آؤندی اے۔ چڑھیا 14ویں دا چند، اس کیتی روشنائی۔ لے کے گولیاں شہزادی وچوں محلاں دے آئی۔ جدوں کھلا دروازہ، دسے ساری خدائی۔ ٹھنڈ اکھیاں نوں پیندی، دھرتی لوے انگڑائی۔ چمکاں مارن پھل، چمکاں مارن پھل، جیویں چمکن تارے۔ کہندی گولیاں نوں رانی، کٹھے کر لو سارے۔ چک جھولی وچ پاون، لگن بہت پیارے۔ نالے ویکھدیاں جاون، سوہنے رب دے نظارے۔ جدوں شہزادی گولیاں نال 14ویں دے چن دا نظارہ کرن نکلدی اے تے اوہنے ویکھیا دھرتی تے پھل تاریاں وانگوں چمکدے پئے سن۔ اوہنے گولیاں نوں آکھیا، سارے اکٹھے کر لو۔ پر اوہ ایہہ ویکھ کے حیران ہوئی، ایہہ چاندی دے پھل نیں تے ایہہ کنے کھلارے نیں؟ ایہہ جانن واسطے اوہ جدھر جدھر پھل کھلرے سن، اودھر اودھر گولیاں نوں لے کے چلدی رہی۔ اوہ پھل اک درخت کول آ کے مک گئے۔ اوہناں چار چفیرا ویکھیا، نہ کوئی بندہ تے نہ کوئی بندے دی ذات۔ طوطے نے بادشاہ نوں اشارہ کیتا، ہن موقع ای، چھال مار کے شہزادی دے سامنے آ جا۔ جدوں بادشاہ درخت توں چھال مار کے اچانک شہزادی دے سامنے آ گیا تے شہزادی بے ہوش ہو کے زمین تے ڈگ پئی تے گولیاں ڈر کے نس گئیاں۔ طوطے نے بادشاہ نوں آکھیا، شہزادی نوں چک، گھوڑے تے بٹھا کے ایتھوں نکلن والی گل کر۔ بادشاہ نے شہزادی نوں گھوڑے تے بٹھا کے تے گھوڑے نوں چابک ماری۔ گھوڑا بجلی وانگوں اڈیا تے بادشاہ شہزادی نوں لے کے اپنے محلاں ول روانہ ہو گیا۔ راہ وچ شہزادی دی طبیعت زیادہ خراب ہون لگ پئی تے بادشاہ نے بے خیالی وچ گھوڑے نوں دوسری چابک مار دتی۔ اوہدا خیال سی پئی چھیتی نال اپنے محلاں وچ جا کے شہزادی نوں ہوش وچ لیان دا چارہ کیتا جائے تے اوہ طوطے دی نصیحت بھل گیا۔ فیر کی ہونا سی، گھوڑے دے پراں دی طاقت ختم ہونی شروع ہو گئی تے گھوڑا ہولی ہولی زمین تے آ گیا۔ جتھے گھوڑا اتریا، اوتھے نہ کوئی انسان، نہ کوئی بستی، جنگل تے ویرانہ۔ بادشاہ نے شہزادی نوں گھوڑے توں اتاریا تے تھکاوٹ دی وجہ توں آپ سوں گیا۔ جنگل دے وچ کسے دوسرے دیس دا شہزادہ شکار کھیڈدا کھیڈدا اودھر آ نکلیا۔ اوہنے ویکھیا بادشاہ ستا اے تے شہزادی بے ہوش پئی اے۔ شہزادے دی نیت خراب ہو گئی۔ اوہنے شہزادی نوں چکیا، اپنے نال گھوڑے تے سوار کر کے اپنے محلاں نوں لے گیا۔ طوطا ایہہ سارا منظر ویکھدا رہ گیا۔ جدوں بادشاہ اٹھیا تے اوہنے ویکھیا، اوہنوں شہزادی نظر نہ آئی تے طوطے نے اوہنوں سارا ماجرا دسیا تے آکھیا، توں میری نصیحت تے عمل نہیں کیتا تے ایہہ ویلا ہن ویکھنا تینوں پینا اے۔ چلو خیر، میں ہن جا کے پتہ کرنا پئی شہزادی کتھے تے کیہڑے حال وچ اے۔ طوطا کیویں جاندا اے شہزادی نوں لبھن واسطے، صادق بھٹی پیش کردا اے۔ طوطا اڈیا اوتھوں، طوطا اڈیا اوتھوں، بن کے لمی تاری۔ کردا بادشاہ اڈیکاں نال بڑی بے قراری۔ طوطا شہر وچ آیا، اوہنے جھاتی ماری، جتھے رانی شہزادی بیٹھا جا اوس باری۔ اوہنے ویکھیا شہزادی وچ دکھاں دے ماری۔ کرے دھکا شہزادہ، اوہنے ضد نہیں او ہاری۔ کراں شادی نال تیرے، کر ہاں اک واری، نی تے وچ قید رکھاں تینوں عمر میں ساری۔ اگوں آکھیا، شہزادی اک گل من میری، فیر میں بن جانگی راجہ ساری عمر لئی تیری۔ اوتھے کہندا شہزادہ، گل مینوں دس کیہڑی، رہواں کلا میں ایتھے، ایہو مرضی اے میری۔ اک گھوڑا میرا ہووے، رہواں 6 میں مہینے، فیر پڑھ لاں میں کلمہ، اتر جان گے سفینے۔ شہزادے کولوں 6 مہینے دی مہلت لے کے شہزادی اک وکھرے کمرے وچ رہن لگ پئی۔ اوہ ہر روز پرندیاں نوں دانا پاؤندی سی تے اپنا دل بہلاؤندی سی۔ ہیرا مند طوطا اوہناں پرندیاں نال اک دن شہزادی دے کول جا بیٹھا تے اوہنوں کہن لگا، توں ایتھے پرندیاں نوں دانا پاؤندی پھرنی ایں، جیہڑا بادشاہ ہزاراں میلاں دا سفر کر کے تیری خاطر اپنی بادشاہی چھڈ کے جنگلاں وچ کھجل خوار ہوندا پھردا اے، کدی اوہدے بارے وی سوچیا ای؟ شہزادی شہزادے دے رویے تے اوہدی قید توں بڑی تنگ سی۔ اوہ کہن لگی، مینوں ایتھوں لے چل، جیہڑا مینوں اینا پیار کردا اے، میں ساری زندگی اوہدے نال گزار دیاں گی۔ طوطا کہندا، انج دن دے اجالے وچ جاواں گے تے اوہ بے رحم شہزادہ تے اوہدیاں فوجاں بادشاہ نوں مار دین گیاں تے تیرے نال پتہ نہیں اوہ کی سلوک کرے گا۔ میں گھوڑے دے پراں دا علاج کراں گا، جدوں ایہہ ٹھیک ہو جان گے تے فیر سانوں کوئی نہیں پھڑ سکدا۔ تے نالے میں جا کے بادشاہ نوں تیری خبر دینا واں۔ اوہ جا کے بادشاہ نوں دسدا اے بئی شہزادی دا پتہ مل گیا اے۔ اوہ جنگل وچوں جڑی بوٹیاں لے جا کے گھوڑے نوں کھلاؤندا اے تے گھوڑے دے پر ٹھیک ہو جاندے نیں۔ تے فیر اک رات شہزادی گھوڑے تے سوار ہو کے اوہنوں چابک ماردی اے تے گھوڑا اڈ کے بادشاہ دے کول آ جاندا اے۔ تے بادشاہ شہزادی نوں لے کے اپنے محلاں وچ آ کے اوہدے نال شادی کر لیندا اے۔ اوہ خوشی خوشی رہن لگ پیندے نیں۔ ایہہ سی ہیرا مند طوطا دی کہانی تے ایہدے نال ہی صادق بھٹی، لالہ جی تے شاعر نذیر سلطانی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔